السلام علیکم جی، لکھاں درود نبی پاک تے اوہناں دی آل دے اتے۔ کمشنر راولپنڈی اک پریس کانفرنس کر کے تے اوہدے وچ آہندے سن پئے کہ اوئے پچھاں پچھاں ہو جاؤ اگوں، میرا ضمیر جاگ گیا تے میں عوام دے اگے سچی گل کرنا چاہنا واں کہ الیکشناں دے وچ میرے کولوں دھاندلی کروائی گئی سی۔ ہن اک جماعت اس گل دی مخالفت پئی کردی اے تے اک جماعت اس گل تے ایہہ پئی آہندی اے کہ ویکھیا جے، دھاندلی ہوئی سی، اسی تے اودوں ای تہانوں دسیا سی کہ دھاندلی ہوئی سی۔ ہن ایہہ دوویں جماعتاں سوشل میڈیا تے اک دوجے نوں گندیاں گالاں پئے کڈھدے نیں۔ سیاسی مخالفت نوں سیاسی رہن دیو، ذاتی نہ بنایا کرو۔ تھوڑا جیہا نا ایہناں جماعتاں دے وچوں نکل کے پاکستانی ہو کے ایہہ گل سوچو تے ویکھو کہ اک سرکاری ڈسپنسری دے سویپر توں لے کے صدر پاکستان تک سانوں کی بینیفٹ اے ایہناں دا؟ ساڈے لئی کی کردے نیں؟ اگر ساڈے لئی کجھ کردے نیں تے تنخواہ لیندے نیں، فری چ کجھ نہیں کردے تے جتھے داء لگے لا وی جاندے نیں۔ ایہناں افسراں، سیاستداناں، ایہناں دیاں گلاں تے غور نہ کریا کرو۔ ایہناں دیاں گلاں چول ای ہوندیاں نیں، بلکہ انج دیاں چول ہوندیاں نیں کہ 3-4 دن ہو گئے نیں، اک دکان تے گئے جتی لین لئی تے اندر وڑے نا تے اگے بیبیاں دکان والے دے نال بحث پئیاں کردیاں سن تے اوہنوں آہندیاں سن پئیاں، "بھائی اکھے جدوں اسی آؤندے آں تسی سانوں مہنگیاں جتیاں دیندے او، ویکھ لو اسی آؤندیاں وی صرف تہاڈے کول آں تے تھوڑی جیہی رعایت کریا کرو، انج نہ کریا کرو۔" اوہ پیا اگوں آہندا سی کہ بی بی، ساڈا تے اجے اج افتتاح اے، اج پہلا دن اے دکان دا، تسی کدوں آؤندیاں؟